جی، اج جمعے دا دن اے، اج 19 ستمبر اے۔ ایہہ دوپہر دا کھانا اسی بریانی تیار کر رہے آں، یعنی کہ ایہنوں ڈبیاں دے وچ پیک کرنے آں پئے۔ ایسے طرح ایہہ کھانا جیہڑا بنیا پیا وے، ایہہ وی آلو گوشت نال بریانی، اور ایہہ الحمدللہ سیلاب زدگان واسطے، جیہڑے متاثرین ہوئے نیں اس آفت مصیبت دے وچ، اوہناں واسطے کھانا سارا تیار کروا کے۔ ادھر ویکھو، ایہہ آلو گوشت، ہاں جی، ایہہ آلو گوشت، ایہہ ویہندے ہو پئے، ایہہ ویکھو، ایہہ سارا آلو گوشت تیار اور نال بریانی چاول نال۔ الحمدللہ اسی جنے جوگے آں واں، کرنا اونا ہوندا اے جنے جوگا بندہ ہووے۔ آلو گوشت دے نال روٹی اے، نال بریانی اے اور نال سادہ پانی۔ اسی جنے جوگے آں واں، جو کرنے آں پئے اوہ کر رہے آں۔ اور میں شکریہ ادا کرنا اس کم دے وچ اپنا عاطف بھائی دا۔ ایہہ کھانا بناندے نیں، تیار کردے نیں۔ عاطف بھائی، تہاڈا بہت شکریہ، بڑی مہربانی، تساں ساڈے نال بڑا کمپرومائز کیتا۔ اور اس سیلاب دے اس کم دے وچ، یعنی کہ جو ایہہ آفت، مصیبت، پریشانی اس ٹائم ساڈے اتے آئی اے، اللہ پاک دی ذات ساریاں نوں محفوظ رکھے۔ ایہدے وچ ایہہ بڑا تعاون کر رہے نیں۔ تعاون توں مراد ایہہ وے کہ جدوں ایہہ ایہناں دے کول پہنچی دا اے، ایہناں نوں آکھی دا اینا کھانا تیار کرنا اے، ایہہ فیر اپنے ولوں عاطف بھائی اس کم دے وچ مزید رعایت کردے نیں کہ ساڈا وی حصہ پائیے اس نیکی دے کم دے وچ۔ عاطف بھائی، ذرا دسو ویکھن والیاں نوں۔ بالکل، بالکل، ہمارے پاس بھائی جان آئے ہوئے ہیں، ان کی دیگیں بن رہی ہیں، یہ کھانا تقسیم کر رہے ہیں۔ ماشاءاللہ، اللہ پاک ان کو اور مزید ترقیاں دے۔ آمین، آمین۔ ماشاءاللہ، چکن آلو بنوایا ہے، بریانی ہے، سب چیزیں، شام کا بھی اور انتظام کر رہے ہیں۔ ان کی آٹھ دیگیں اور چکن آلو کی بنا رہے ہیں ہم۔ جزاک اللہ جی، بڑی مہربانی۔ اسی نا صرف کم کر کے ایہہ ویکھو، ایہہ ویکھو، بوٹیاں ویکھو۔ ایہہ نہیں کردے نہیں، ویکھو۔ اسی کم کر کے نا تے ایہہ کوئی کسے کولوں شاباش نہیں لینی، کسے کولوں واہ واہ نہیں لینی، کسے کولوں انعام نہیں لینا، کسے کولوں اساں ایہہ نہیں کہ سانوں کوئی آکھے کہ واہ واہ بڑا کم کیتا۔ صرف اینا کہنا چاہنا کہ جیہڑے کم کردے نیں پئے، اوہناں کول اینا ٹائم نہیں کہ اوہ کسے the video دے وچ جواب دین کہ اسی، مطلب تہاڈیاں جیہڑیاں گلاں نیں، تنقید اے، تسی تذلیل کردے ہو پئے، اوہدا جواب دین the time نہیں۔ جیہڑے لوک تنقید کر رہے نیں، تذلیل کر رہے نیں، سانوں میرا مطلب اے طرح طرح دیاں گلاں سننیاں پیندیاں نیں، کیونکہ فیلڈ دے وچ رہندیاں، میدان دے وچ کم کردیاں بڑا کجھ سہنا پیندا، بڑا کجھ سننا پیندا۔ سو کوئی بات نہیں، سن رہے آں، سندے رہواں گے، لیکن اسی نال نال اپنا ایہہ کم جیہڑا اے انشاءاللہ ایہہ جاری رکھاں گے۔ اللہ پاک دی ذات جنے وی لگے نیں، چاہے کوئی ادارے نیں پاکستان دے یا مذہبی تنظیماں نیں یا انفرادی طور دے اتے جیہڑے جیہڑے لگے نیں، میں اوہناں ساریاں نوں اپریشیٹ وی کرنا، داد وی دینا کہ اللہ پاک دی ذات ساریاں دا قبول کرے۔ بڑی مہربانی، کیونکہ اس مشکل دے وچ ساڈا حق بندا کہ اسی جنے جوگے آں واں اپنا اپنا حصہ پائیے، اپنے حصے دا کم کریے۔ نعم البدل اللہ نے دینا۔ میں جدوں ایہہ کم کر کے وہانا واں پیا، جدوں میں کم کر کے نہیں وہاندا تے فیر آہندے نیں نریاں گلاں ہی کرنا ویں، کوئی کم وی کیتا ای کہ نہیں، کوئی کم وی کر۔ تے جے میں کم کر کے وہاواں کہ میں لگا واں نال، ایہہ کم کرنے آں پئے، تے فیر آہندے نیں توں وکھاوا کرنا اے، ریاکاری کرنا اے، نمائش کرنا اے، ایہہ نیکی تیرے منہ تے مار دتی جائے گی۔ او میں تہاڈے ساریاں کولوں ایہہ ہتھ جوڑ کے معافی منگنا، میں نا تسی جتے، میں ہاریا، تسی ڈاڈھے۔ لیکن اک گل ضرور آکھاں گا کہ نیت جیہڑی ہوندی اے، اوہ اللہ جاندا اے۔ بندے نے کوئی نیت دا، یعنی کہ اوہدے کول ایہہ کسوٹی نہیں کہ اوہ تول لوے کہ نیت ایہدی کیسی، ایہہ اللہ پاک ہی جاندا اے۔ اور الحمدللہ لگے آں، دعاواں چ یاد رکھیو۔ اج 19 ستمبر اے، سن 2025، دن جمعۃ المبارک دا، ایہہ دوپہر دا کھانا اے۔ انشاءاللہ ایسے طرح صبح دا ناشتہ وی، رات دا کھانا وی، دوپہر دا وی، انشاءاللہ لگے آں، کرنے آں پئے۔ اللہ پاک دی ذات تہانوں ویکھن والیاں نوں ساریاں نوں سلامت رکھے، دعاواں چ یاد رکھیو جی۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔